الحمد لله العلي العظيم والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سب ادراک. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا محمد وعلى أنصار سيدنا محمد وعلى أزواج سيدنا محمد وعلى أهل بيت سيدنا محمد وعلى ذرية سيدنا محمد وبارك وسلم تسليما كثيرا. وبارك ورضي الله عن كل الصحابة أجمعين. قبل صد قبل احترام ذی قدر بزرگان محترم و برادران عزیز، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اصل بیان تے تھوڑی دیر دے بعد تسیں حضرت العلامہ عطا اللہ بندیالوی صاحب دامت فیوزہم انہاں دا سنو گے. میں کوئی بیان واسطے تواڈے سامنے نہیں بیٹھا، اور جتے پھر انہاں نے بیان کرنا ہوئے اتھے ساڑی حیثیت ہی نہیں. محض صرف انہاں دے آن تک تواڈا دھیان بناؤن واسطے ہمیں دو چار گلاں کرنی ہیں.
اللہ رب العزت مینوں بھی حق سچ بیان کرن دی ہمت اور توفیق نصیب فرمائے، اور اللہ بیان دے بعد سانو دونوں نو سامعین نو بھی اور سانو بھی اس دے عمل دی توفیق نصیب فرمائے۔ میں تے مولانا نو معذرت کیتی ہے کہ میرا گلا کافی زیادہ خراب ہے، نزلہ زکام، لیکن انہوں نے آکھیا کوئی تسی آنا ہے، چلو جو کوئی تواڈے کول ہو گیا کر دے سو۔ اس واسطے اللہ دی توفیق نال جو کچھ ٹوٹے پھٹے بول اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میرے بھائیو، اس دنیا دے اندر کسی بھی چیز دا عظمت، رفعت اور بلندی دا معیار ہوندا ہے تو اس دی نسبت کی وجہ نال ہوندا ہے۔ جس چیز دی نسبت جتنی عظیم ہے اس چیز دی عظمت ہی اتنی زیادہ ہویا کر دی ہے۔ ایک قرآن دا صحیفہ اور ایک عام کاپی رجسٹر، ایک رجسٹر دے چند اوراق ہون، ساڑھے دل وچ اس دی کوئی خاص عظمت ویلیو نہیں، لیکن اگر انہی اوراق دے ہوتے اللہ دے قرآن دی آیات کو لکھ دیتا جائے، سورتاں نو لکھ دیتا جائے، رکوعاں نو لکھ دیتا جائے، 3 پاریاں نو لکھ دیتا جائے، انہی ورقیاں دی عظمت اتنی بڑھ جاندی ہے کہ ایک حافظ قرآن جدو بھی اٹھاندہ ہے انہوں اپنے سینے نال لگاندہ ہے۔ کیونکہ پہلے عام ورقے ہیں ہون بان گئے اللہ دے قرآن دے صحیفے دے ورقے۔ اسی طرح ایک زمین دا خالی پلاٹ ہوئے، اس وچوں اساں گزردے بھی ہاں جتیاں سمیت، بہ جاویے دنیاوی گپاں بھی لاندے ہیں، ہنسی مذاق بھی کر دے ہیں، گالم گلوچ بھی کر دے ہیں، ٹھٹھا مذاق بھی کر دے ہیں، لیکن اگر اسے زمین دے پلاٹ دے ارد گرد 4 دیواری کر کے ایک حال بنا کے ایک صحن بنا کے ٹوٹیاں لگا کے اس دا نام رکھ دیتا جائے مسجد، اس دی عزت عظمت ایک مسلمان دے دل وچ اتنی بڑھ جاندی ہے، نہ او دے وچ گالم گلوچ کر دے، نہ او دے وچ فضول لغویات بول دے، نہ او دے وچ گانا سن دے، نہ پڑھ دے، نہ کسی قسم دی خرافات شر فساد کر دے۔ ہے او بھی زمین ہے اے بھی زمین، لیکن اس زمین دی نسبت ہو گئی اللہ دے گھر دے نال، اے اتنی عظیم ہو گئی کہ جی میں زمین والیاں آسمان تو تارے چمک دے نظر آن دے، اسی طرح آسمان والیاں زمین دیاں مسجداں چمک دیاں نظر آن دیا۔ عرض کرن دا مقصد کی ہے کہ چیز دی عظمت اور بلندی ہوندی ہے او دی نسبت دے نال، نسبت بدلن دے نال اس دا مقام بھی بڑھ جایا کرتا ہے۔ میرے بھائیو، جتنی بھی کائنات دیاں نسبتاں نے عظمت دلان والیاں، سب تو بڑی اگر کوئی عظمت ہے جو ایک چیز نو بلندی دے اعلیٰ مقام تے اٹھا کے لے جاندی ہے، وہ نسبت ہے نسبت محمد الرسول اللہ۔ یہ ایسی نسبت ہے کہ دنیا دی کوئی نسبت اس دا مقابلہ کر سکتی، جو چیز اس نسبت دے نال جڑ دی گئی اس دا مقام بلند ہوندہ گیا۔ ایک قرآن جس مکے دی دھرتی تے آیا، اللہ نے اس مکے دی دھرتی دیاں قسم اپنے قرآن دے اندر اٹھا دی دیا۔ ایک قرآن اور اے محمد ذیشان، نسبت محمد الرسول اللہ،
جس چیز نو بھی حاصل ہوئی اللہ نے اس نو بلند مقام عطا کیتا۔ جس دھرتی تے محمد پیدا ہوئے او شہر سب شہران دا سردار، جس گھر وچ پیدا ہوئے او گھر سارے گھران دا سردار، اور جس چیز دی نسبت وجود دے اعضاء وچوں اس محمد پاک نال ہوندی گئی، چہرے دی نسبت محمد نال ہوئی، اللہ نے والضحیٰ کہہ کے قرآن وچ قسمہ اٹھا دی دیا۔ چہرہ محمد دا بنیا، قرآن والضحیٰ کہے۔ سینہ محمد دا بنیا، قرآن علم نشرح لکا صدرک بولے۔ زلفاں محمد پاک دیاں بنیاں، قرآن واللیل بولے۔ زبان محمد پاک دے نال نسبت ہوئی، قرآن بولے وما ینطق عن الہوا۔ الحاصل جس چیز دی بھی نسبت سونے محمد نال جڑ دی گئی وہ سب تو عظیم بن گئی، حتیٰ کہ جس مکے اور مدینے دی دھرتی تھے میرے پاک پیغمبر نے قدم رکھے، اور جو شخص میرے پیغمبر دا کلمہ پڑھدا گیا، نسبت محمد وچ ڈھلدا گیا، صحابیت دا درجہ حاصل کردا گیا، اللہ نے اس درجے دی وجہ نال انہوں نے دنیا دے اعلیٰ ترین انسانہ میں شامل فرما لیا۔ اور جس نو یہ نسبت حاصل ہو گئی، نسبت محمد الرسول اللہ، او ہور دنیا دا کچھ بھی نہ کرے، کوئی نیک عمل نہ کرے، کوئی اچھا کام نہ کرے، اگر اس نو اے صحابیت والی اور نسبت محمد الرسول اللہ حاصل ہو گئی، صرف اے نسبت ہی اس نو جنت لے جان واسطے کافی ہے۔ سنن نبی داؤد دی روایت مثال دیتی جاؤں۔ اللہ دے پاک پیغمبر غزوہ احد، دشمن دے سامنے آمنے سامنے مخالفین دیاں صفاں، اس سیڈ تے سونے پاک پیغمبر دیاں صفاں، صحابہ اکرام کھڑے نے۔ ایک شخص کافر قریب گزرن لگا، اس شخص نے پہلے محمد الرسول دی رسالت دے تذکرے سنے ہیں لیکن نہیں مان رہا۔ آج جدو قریب گزریا، اس دی نظر پئی والضحیٰ والے چہرے دے، اس دے دل وچ ایمان دا شوق پیدا ہویا، آندہ ہے حضور دی طرف، ہاتھ وچ کھجوراں دی تھیلی، کھجوراں کھاندہ ودہ، حضور دے کول آندہ ہے، آکے عرض کردہ اے محمد بن عبداللہ، تیرے متعلق، تیری رسالت دے متعلق سن چکے ہوں لیکن من نہیں رہا، لیکن آج تیرا چہرہ دیکھ کے میرا دل گواہی دیندہ ہے کہ ایو جائے چہرے جھوٹیاں دے چہرے نہیں ہوں دے۔ آج میرا دل کہہ رہے ہیں کیوں نہ میں تیرا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں، لیکن کی ہاتھ وچ تلواراں چاہیاں نے، نیزے چاہے نے، اے زیرہ پائیاں نے، کی تیاری ہے تواڈی؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اساں کفار دے نال اپنے فریضہ جہاد ادا کرن لگے ہیں، اعلاء کلمت اللہ دے کلمے دی بلندی واسطے اساں لڑن لگے ہیں۔ کہ اندر لڑ رہے ہو، اگر میں لڑاں کو میں نے بھی فائدہ ہوئے گا؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا تو لڑتے صحیح، لڑدیاں ماریا جائے گا، سیدھا جنت ہی داخل ہو جائیں گا۔ اچھا اتنا بڑا انعام؟ اچھا میں نے یہ دسو کہ ہن میں پہلے توڑنا رل کے لڑاں یا پہلے میں توڑا کلمہ پڑھا؟ اسلم او قاتل یا رسول اللہ، میں نے دسو نا میں پہلے توڑا کلمہ پڑھا یا پہلے میں توڑے نال لڑا، توڑے نال تلوار اٹھا کے جہاد کراں؟ اسلم او قاتل، پہلے میں مسلمان ہوا یا پہلے میں جہاد کراں؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اسلم،
ثم قاتل، فرمایا پہلے میرا کلمہ پڑھ، کیونکہ جدوں تک کلمہ نہیں پڑھے گا تیرا کوئی بھی عمل تینوں فائدہ پہنچا سکدا۔ اسلم ثم قاتل، پہلے میرا کلمہ پڑھ، مڑ جہاد کریں گا، تیرا جہاد تینوں فائدہ دے گا۔ اگر تیرے دل دے اندر میرا کلمہ موجود نہیں، مڑ جتنی عبادتاں کردہ رہے تیریاں عبادتاں دا تینوں فائدہ کوئی نہیں۔ نمازاں پڑھ لے، روزے رکھ لے، حجاں پڑھ لے تے زکاتاں دے لے، صدقے دے لے تے سخاوتاں کر لے، اگر تیرے دل دے اندر میں محمد دا کلمہ موجود نہیں، تینوں دنیا دی کوئی عبادت فائدہ دے سکدی۔ اسلم ثم قاتل، اگر اپنے عمل نو فائدہ پہنچانا چاہنے تو وقت پہلے کلمہ پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ دے پاک پیغمبر نے انہوں کلمے دی تلقین کی تھی، میرے پاک پیغمبر دے ہاتھ دے اتے ہاتھ رکھ دے تے کلمہ پڑھ دے تے فوراً مسلمان ہو جان دے۔ کلمہ پڑھ دے، کلمہ پڑھن دے نال ایمان دی حالت دے اندر، اسلام دی حالت دے اندر میرے پاک پیغمبر دے چہرے دی زیارت کر دے، میرے پاک پیغمبر دے چہرے دا دیدار کر دے۔ اسلام دی حالت دے اندر، ایمان دی حالت دے اندر جی میں میرے پیغمبر دا دیدار کر دے، اللہ اس نو صحابیت درجہ، اللہ اس نو عظیم منصب تے فائز کر دین دن۔ کلمہ پڑھ دے، تلوار ہاتھ دے وچ پکڑ دے، دشمن دیاں صفاں وچ گھسنا شروع ہو جان دے، لڑدا رہندے لڑدا رہندے لڑدا رہندے۔ اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ دی میت دے اندر دشمن دے نال لڑ دین، حتیٰ کہ جنگ دا خاتمہ ہو جان دے۔ جنگ دے اختتام دے ہوتے میرے پاک پیغمبر دی عادت مبارک آئی، اپنیاں صفاں وچ چل دینے، دیکھ دینے کہ میرا کیڑا بندہ جام شہادت نو نوش کر چکے، کیڑا زخمی تے کیڑا دردناک حالت دے اندر موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر صحابہ نو دیکھ رہے نے، چل دیاں نظر پہ جان دیئے اسے نو عمر مسلمان دے ہوتے۔ اللہ دے پاک پیغمبر دیکھ دینے، سارا جسم لہولہان، جسم دے وچوں خون نکل رہے، بڑی عجیب حالت ہے اس صحابی دی۔ اللہ دے پاک پیغمبر بیٹھ جان دن اور اس دا سر اٹھا کے اپنی گود دے اندر رکھ لین دن، اور اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ نو بلا کے کہن دن عامل قلیلاً وَأَجِرَ كَثِيرًا۔ فرمایا میرا اے نواں صحابی، اس نے عمل تے ڈھیر کوئی نہیں کیتے، اس نے نمازاں تے کوئی نہیں پڑھیاں، اس نے روزے تے کوئی نہیں رکھے، اس نے زکاتاں تے کوئی نہیں دیتیاں، اس نے حجاں تے کوئی نہیں پڑھیاں، صرف اس نے میرا کلمہ پڑھے، میرے ایمان نو قبول کیتے تے کلمہ پڑھن دے بعد اس نے ایمان دی حالت دے اندر میری زیارت کر لئی، یعنی صحابیت درجہ حاصل کر لیا۔ فرمایا اس صحابیت دے درجے دی وجہ نال اگر اس نے جام شہادت نوش کیتے، ہن میں اپنی نظر نال ویکھ رہا کہ جنت دے اندر مزے کردا پھردا ہے۔ عامل قلیلاً اجر کثیرا، عمل کوئی نہیں کیتا لیکن اجر بہت بڑا لے گیا۔ میرے بھائیو، میرے عرض کرن دا مقصد کیے، عرض کرن دا مقصد ہے کہ نسبت محمد الرسول اللہ اتنی بڑی نسبت ہے، اگر اے والی نسبت جس نو حاصل ہو جائے اس نو دنیا دا ہور کوئی عمل بھی اگر وہ نہ کر سکے، صرف نسبت محمد بھی اس نو جنت دے اندر لے
جان واسطے کافی ہے۔ اللہ دے پاک پیغمبر دے نال جس چیز دی بھی نسبت ہو گئی، جس شخص دی بھی نسبت ہو گئی، جس ہستی دی بھی نسبت ہو گئی، جس فرد دی بھی نسبت ہو گئی، جس مرد دی بھی نسبت ہو گئی، جس عورت دی بھی نسبت ہو گئی، اگر اس نو نسبت محمد حاصل ہو گئی، اللہ نے اس نسبت دی وجہ نال اس نو دنیا دے اندر بھی اعلیٰ مقام دیتا ہے تے آخرت دے اندر بھی اعلیٰ مقام دینا ہے۔ چاہے کوئی میرے نبی دا بیٹا ہے اس نو بھی نسبت حاصل ہوئی، میرے نبی دا باپ ہے اس نو بھی نسبت حاصل ہوئی، میرے نبی دی بیٹی ہے اس نو بھی نسبت حاصل ہوئی، میرے نبی دی بہن ہے اس نو بھی نسبت حاصل ہوئی، میرے پیغمبر دے نواسے نے انہوں نے بھی نسبت حاصل ہوئی، میرے پیغمبر دیاں بیویاں نے انہوں نے بھی نسبت حاصل ہوئی۔ جس نو بھی نسبت محمد حاصل ہو گئی، اس نسبت دی وجہ نال اللہ نے اس نسبت دی وجہ نال اس نو دنیا دے اندر اعلیٰ مقام عطا فرما دیتا۔ میں تھوڑا زیادہ وقت نہیں لینا، لیکن اتنی عرض ہے کہ تھوڑی جی توجہ میرے یار رکھو۔ جڑا بندہ آندہ رہا تو ہر ایک نو وید رہے ہو تو مڑ میرے خیر تو سارے پھوکے بہنے، تھوڑی جی توجہ میرے یار، زیادہ وقت تھوڑا نہیں لینا۔ جی میں حضرت انشاءاللہ تشریف لیا سن میں اتھا ہی پاس کر دے سا۔ نسبت محمد الرسول اللہ بیٹی نو حاصل ہوئی، سیدۃ النساء اہل الجنہ بن گئی، جنت دیاں عورتاں دی سردار بن گئی۔ یہ نسبت بیویاں نو حاصل ہوئی، بیویاں نو نسبت حاصل ہوندے ہی اہل بیت نبی دے گھرانے والی نسبت اور عظمت حاصل ہو گئی۔ اس واسطے نسبت محمد الرسول اللہ جس نو اللہ نے عطا کیتی ہے اس نو کوئی محروم کر سکدا، کوئی محروم کر سکدا ہے؟ کوئی کہے جی بیٹی نو تا نسبت حاصل ہوئی، بیٹی تے بڑی عظیم بن گئی، لیکن بیویاں نو نسبت حاصل ہوئی، بیویاں نو کوئی مقام نہیں ملیا، بیویاں دا نعوذ باللہ انکار کر دینا، بیویاں دی عظمت دا بھی انکار کر دینا، بیویاں دی رفت دا بھی انکار کر دینا، بیویاں دی نسبت دا بھی انکار کر دینا، اور اتنا انکار وچ اگے چلے جانا، امی عائشہ دے بارے دل وچ اتنا حسد کینہ بغض رکھ لینا کہ نعوذ باللہ انہوں نے اہل بیت وچوں بھی کڈن دی کوشش کرنی۔ ابو بکر فاروق دی بیٹی ہے، یہی اس دا قصور ہے کہ اس نو اہل بیت وچوں بھی کڈن دی کوشش کیتی جا رہی ہے۔ عمر فاروق دی بیٹی حفصہ، قصور اتنا ہے کہ عمر فاروق دی بیٹی کیوں ہے، اس نو اہل بیت وچوں کڈن دی کوشش کیتی جا رہی ہے۔ جی اے بھی اہل بیت نہیں، اے بھی اہل بیت نہیں، بیٹیاں وچوں ایک فاطمہ دے نال نسبت رکھی، باقی ام کلثوم نو بھی اہل بیت دی نسبت جو کڈیا جا رہے ہے، سیدہ رقیہ نو بھی نسبت جو کڈیا جا رہے ہے، سیدہ زینب نو نسبت جو کڈیا جا رہے ہے۔ میرے بھائیو جس نو اللہ رفت دینا چاہے کوئی او دے کولو واپس لے سکدا؟ اساں اپنی بیویاں نو عام طور تے آدھے نہ آران دے میری گھر والی، لفظ بول دے ہو نا، میری گھر والی، گھر والی نو عربی چاکو تا اہل بیت، اہل بیت گھر والے، تا کیوں نبی دیاں بیویاں نو، نبی دیاں ازواج نو، امہات المؤمنین نو اہل بیت وچوں کڈن دی کوشش کیتی جاندی ہے؟ جس نو اے نسبت مل گئی کوئی بھی او دے کولو اے نسبت واپس لے سکدا؟ اللہ دے قرآن کو پوچھ لئیے کہ کیا نبی دیاں جڑیاں بیویاں ہوندیاں او اہل بیت وچ ہوندیاں یا نہیں ہوندیاں؟ اللہ دا قرآن ایک جگہ تے نہیں، اللہ دا قرآن مختلف مقامات تے اس چیز نو واضح کردہ ہے کہ جیڑی نبی دی بیوی ہوندی ہے او نبی دے اہل بیت میں شامل ہوندی ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ رب العزت نے انہاں دے بھتیجے حضرت لوط علیہ السلام، توجہ میری طرف، قوم لوط دیاں آتاں تے تساں سن دے رہن دے ہو سو، جڑیاں تقریباً ساریاں آتاں آج ساڑھے دور دے مسلمانہ میں پائیاں جانیاں۔ یہ میرے پاک پیغمبر دی دعا نہ ہوندی نا کہ اللہ میری امت نو اجتماعی عذاب تو بچائیں، تو بڑا مشکل ہاں ساڑھا بچنا۔ یہ اس سونے دے احسانات ان کے ساڑھے واسطے دعاواں کر کے گیا ہے کہ اللہ میری اس امت نو
اجتماعی عذاباں تو بچائیں۔ قوم لوط دیاں آتاں دی وجہ نال اللہ نے 2 فرشتیاں نو عذاب دا پیغام اور امر دے کے بھیجیا کہ جاؤ تباہ و برباد کر دیو۔ 2 فرشتے آئے نال اللہ نے فرمایا کہ قوم لوط کول جان تو پہلے رستے وچ میرا خلیل ابراہیم دا گھاری نے تو میرے کو بڑیاں دعاواں کردہ ہے، ربی حبلی من الصالحین، ربی حبلی من الصالحین۔ اللہ 86-85 سال دی عمر ہو گئی ہے، اولاد کوئی نہیں، کوئی مینوں بھی چا دیویاں اولاد، کوئی نعمت کوئی پھل مینوں بھی چا دیویاں۔ اچھا ادھے جان تو پہلے جاندیاں میرے خلیل نو بیٹے دی خوشخبری دیتی جائے۔ فرشتے آ گئے حضرت ابراہیم خلیل اللہ دکھا رہے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا آگئے ساڑھے رسول ابراہیم خلیل دے کول خوشخبری لے کے گل حجے واضح نہیں کی تھی، آئے انسانی شکلان دے اندر، بشر دی شکل دے اندر، خوبصورت چہرے، نورانی چہرے، سفید لباسان دے اندر ملبوس، آندیاں نالک دینے قالو سلاما، اے خلیل اللہ اللہ دے دوست واڑے ہوتے اللہ دیاں سلامتیوں میں اللہ تو انہوں سلام کہہ رہے قال سلام حضرت ابراہیم خلیل اللہ سلام دا جواب دین بشری تقاضے دے مطابق کانا ضعیفا حضرت ابراہیم بڑے مہمان نواز ہیں، کوئی گھر تے بندہ جاوے یا مہمان نوازی کیتیاں بغیر انہوں واپس نین جان دیں دے، اپنی عادت متحرہ دے مطابق حضرت ابراہیم خلیل اللہ انہوں اپنا مہمان سمجھ دیں، اپنی بیوی کول جاندے نے کہندے نے او میری بیوی 2 مہمان آئیں، گھر دے اندر کوئی کھاون پیون دی شے ہے یا نہیں، بیوی نظر مار دیئے کوئی خاص شے نہیں مل دی، ایک بچڑا ایک چھوٹا جیا بچڑا دیکھ دیئے، کہندی حضرت ایک بچڑا موجود ہے، اگر اجازت ہوئے میں اسے نو بڑھا کے بھون کے گوشت تیار کر کے مہمانہ دی خاطر کر دیا۔ حضرت ابراہیم آرڈر کر دیں جلدی مہمانہ واسطے کھانا بڑھایا جائے۔ کھانا ابراہیم خلیل اللہ نے تیار کروایا، کھانا تیار کروا کے اپنے مہمانہ دے سامنے لے آ کے رکھیا۔ مسئلہ تو ایک واضح ہو رہا یا نہیں ہو رہا؟ آج لوگ کہندے اللہ دے نبی عالم الغیب ہوندن، اللہ دے نبی غیب دا علم جان دن، نبی تے نبی رہ گئے، آج تے پیرہ دیاں بلیاں بھی غیب دا علم جان دیاں، آج توتے بھی غیب دا علم جان دن، آج کوے بھی غیب دا علم جان دن، آج قبر دے تلے اللہ دے پیارے بھی غیب دا علم جان دن۔ میرے بھائیوں اللہ دے نبیین زندگی دی حالت دے اندر نے، موت دی حالت بھی کوئی نہیں، ستے بھی کوئی نہیں، بیداری دی حالت دے اندر نے، غصے دے اندر بھی کوئی نہیں، اچھے موڑ دے اندر موجود نے، لیکن اللہ دے پیغمبر ابراہیم خلیل اللہ گھر دے ہوتے آئے ہوئے مہمانہ دے بارے اتنا پتہ نہیں چل سکیا کہ میرے بوے تے آمن والے بندے انسان نہیں یا اللہ دے فرشتے ہیں، معلوم ہو یا نبی بھی عالم الغیب نہیں، عالم الغیب کون ہے؟ حتیٰ کہ کھانا رکھیا گیا، مہمان کھانے دی طرف ہاتھ نہیں ودھیں دے، ہاتھ تاں ودھا میں نہ جا بشر ہوئیں، کھانا پینا کس دی صفت ہے؟ بشر دی، انسان دی تے نوری کھاندے پیندے، معلوم ہویا اللہ دے پیغمبر کھاندے بھی ہیں،
پیندے بھی ہیں سب بشری تقاضیاں تے عمل بھی کر دیں اگر نبی کھاندا پیندا ہے تو مڑ مان لے نبی بشر ہے نبی نور نہیں نور دے سامنے بچڑا بھی بھنے ہویا آ جائے بچڑا او نور کھاندا فلما رأى أيديهم حضرت ابراہیم خلیل اللہ نے جدو دیکھیا انہاں دے ہاتھ اس بچڑے دی طرف نہیں جا رہے لا تصلو الیہ نکیرہم حضرت ابراہیم خلیل اللہ ڈر گئے دل دے اندر خوف پیدا ہو گیا وَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَا دل دے اندر اس چیز دا ڈر پیدا ہو گیا کہ ساڑھے علاقے دیتی ریت دے طرزے ڈاکو جس گھر نو ڈاکا مارنا چاہمن لٹنا چاہمن اس گھر دا نمک نہیں کھاندے اس گھر دا کھانا نہیں کھاندے نمک حرامی نہیں کر دے ایک دائیں ڈاکو تے نہیں جڑے میں نو لٹن دے چکرے چن اس واسطے میرے کھانے دی طرف ہاتھ نہیں بدا رہے وَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَا دل دے اندر ابراہیم پیغمبر تے ڈر پیدا ہو گیا جس ویلے انہاں فرشتیاں نو دیکھیا کہ ابراہیم دے چہرے دے اتے گھبراہٹ دے آثار ہیں اس ویلے اللہ دے فرشتے بول اٹھتے ہیں قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط قالوا لا تخف اے اللہ دے خلیل ڈرن دی لوڑ نہیں ڈرن دی ضرورت نہیں اساں کوئی انسان نہیں جی اساں تینو لٹنا ہے اساں کوئی انسان نہیں کہ اساں کھانے پینے دے محتاجا انا ارسلنا الى قوم لوط اساں تے قوم لوط دی طرف عذاب دا پیغام دے کے بھیجے گئے اساں تے قوم لوط دی طرف آئے وقت میرے در دے اتے کی میں آنا ہویا مڑ میرے گھر دے اندر تو آدھا کی میں آنا ہویا اس ویلے دستے ہیں اللہ نے سانو کیا ہے کہ کیوں نہ اس قوم لوط دی طرف جان تو پہلے میرا ابراہیم خلیل اللہ 86 سال دی اس دی عمر ہو گئی ہے لیکن اس نے میرا در چھوڑ کے میرے غیر کل کدی اولاد دا سوال نہیں کیتا کدی میرے تو پہلے اللہ دے پیارے نبیاں کلو اولاد دا سوال نہیں کیتا آدم کلو بھی نس منگیا نو کلو بھی نس منگیا جلیل القدر پیغمبرہ کلو بھی نس منگیا نبیاں دیاں قبران تے وانج کے مناتے نبیاں دیاں قبران دے ہوتے وانج کے نظرانے بھی نہیں چڑھیں دریا نبیاں دی قبران دے ہوتے وانج کے چادران بھی نہیں چڑھیں دریا ان نبیاں ولیاں کتب عبداللہ کول کسے کول وانج کے اولاد دا سوال نہیں کر دریا اس نو پتہ ہے یہاں بولی من یشاء اناسا و یہاں بولی من یشاء الذکور انو پتہ ہے کہ پتر دیون والا کون ہے یہاں بولی من یشاء اناسا اس نے بڑھاپے دی حالت دے اندر بیٹی دا سوال کیتا ہے تا اللہ کو لو کیتا ہے بیٹے دا سوال کیتا ہے تا اللہ کو لو کیتا ہے انہوں پتہ ہے بیٹے بھی دینے نے تا اللہ نے دینے نے بیٹیاں بھی دینیاں نے تا اللہ نے دینیاں نے او یزوجہم ذکرانا و اناسا انہوں پتہ ہے بیٹے تے بیٹیاں رلا کے دینیاں نے تامی اس اللہ نے دینیاں نے وَيَجْعَلُ مَن یشاء عقیما انہوں پتہ ہے اگر اللہ جنہوں بانج چا بناوے وقت 120 سال دا زکریہ بھی کیوں نہ ہوئے وقت زکریہ دی بیوی نو بڑھاپے دی حالت دے اندر اگر چاہوے تا جوانی دی حالت دے اندر نہ دیوے اگر دینا چاہوے وقت 120 سال دے زکریہ نو بیٹا دین تے کا دے رے اس واسطے ابراہیم نو پتہ ہے بیٹے بیٹیاں دیون والی اللہ دی ذات ہے اس نو پتہ ہے بیٹے دیندہ ایک اللہ بیاں بھی دیندہ ایک اللہ باج بڑھندے ایک اللہ آکھو لا الہ اس واسطے میرا ابراہیم
اس نے مینوں چھوڑ کے اج تک کسے کولوں اولاد دا سوال نہیں کیتا۔ اس واسطے میرے پیغمبرو، اس واسطے میرے پیامبر قاصد تساں فرشتے جلدی کرو، جاندیاں میرے ابراہیم نو اس نو بیٹے دی خوشخبری دے دیو۔ فرشتے اللہ دے امر دے مطابق حضرت ابراہیم نو بیٹے دی خوشخبری دین دین، جویں بیٹے دی خوشخبری مل دیئے بیوی دے چہرے دے اتے مسکراہٹ آ جاندی ہے۔ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ، حضرت ابراہیم دی بیوی ہسن لگ چاندی ہے، چہرے دے اتے مسکراہٹ نال تعجب بھی انہاں دے چہرے تو نظر آ رہے ہیں۔ تب تعجب کردیاں حضرت ابراہیم دی بیوی اللہ دے انہاں قاصداں کلو سوال کر دیئے، قالت یا ویلتا اَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا، تعجب کر دیئے تے تعجب کردیاں کہن دیئے اَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ، کیا میں پتر جننے حالانکہ میں بڑی ہو چکیاں، وَهَذَا بَعْلِي شَيْخًا، تے میرا خامد بڑا ہو چکے۔ اے او گلے جیڑی گل حضرت زکریا دی بیوی نے کیتی آئی تے جیڑی گل حضرت زکریا نے خود کیتی آئی، جس ویلے اللہ نے زکریا پیغمبر نو بیٹے دی خوشخبری دیتی آئی، حضرت زکریا نے اللہ نو ایو آکھیا انا یکون لی غلام وقد بلغنی من الکبر، اللہ میرا کیویں پتر ہو سکدے حالانکہ میں بڑھاپے دی عمر نو پہنچ چکیا، انی اللہ میری وہن العظم منی واشتعل الراس شیبا، اللہ میرے سر دے وال چٹے ہو گئے، اللہ میری بازو دیاں طاقتاں نہیں رہیاں، مینوں کیویں پتر ملے گا؟ اللہ نے آکھیا قال کذالک، او میرا پیغمبر میں اولاد دیون واسطے تیرے چٹیاں والاں دا محتاج نہیں ہاں، میں تیرے کالیاں والاں دا محتاج نہیں ہاں، تے میں تیریاں طاقتاں دا محتاج نہیں ہاں، میں تے دینا چاہواں تے چٹیاں والیاں نو بھی دے دیواں، میرے کولو کوئی پچھن والا اللہ سمد، میں تے بڑا بے نیازاں، میرے کولو کوئی سوال کرن والا نہیں۔ وَمُرَاتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ، حضرت ابراہیم دی بیوی تعجب کر دیئے أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا، اس ویلے اللہ دے فرشتے کہندے نے اے اللہ دی بیندی اتعجبین من امر اللہ، اللہ دے امر دے ہوتے توجہ، اللہ دے امر دے ہوتے تو تعجب کیوں کرنی ہے؟ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت، ایو آیت جڑی میں تنہیں سمجھانا چاہ رہے، اتعجبین من امر اللہ، تو اللہ دے امر دے ہوتے تعجب کیوں کر رہی ہیں؟ رحمت اللہ علیک، رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت، اے نبی دے گھرانے والے ہو تو آٹے ہوتے تے صبح و شام اللہ دیاں رحمتاں وسدیاں راندیاں، رحمت اللہ دیاں رحمتاں و برکاتہ، تے توانو اللہ دی ذات تے تعجب ہو رہے ہیں، اللہ دی ذات تو تاں عام بندے نو مایوس نہیں ہونا چاہیے تے تواڈے چہرے تے مایوسی۔ میرے بھائیو، اللہ دے قرآن دے اس جملے نے سانو دسیا رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت، کہ جیڑی نبی دی بیوی ہوندی ہے اور نبی دی اہل بیت وچ شامل ہوندی ہے، کوئی اس نسبت انہوں کٹنا چاہے کدی بھی کٹ سکدا نہیں ہے۔ اس واسطے جدو میرے پاک پیغمبر نے ان نسبت او حاصل ہو گئی میرے نبی دیاں بیویاں نو، پھر میرے نبی دی نسبت وچ رلن والا کوئی بھی ہے اس دا احترام کر، نبی دی بیٹی ہے اس دا بھی احترام کر، نبی دی بیٹی فاطمہ ہے اس فاطمہ دے نال محبت کرنا میرے ایمان دا جزوے، میرے ایمان دا لازمی رکن ہے، جس دے دل وچ فاطمہ دا پیار نہیں، فاطمہ دی محبت نہیں، او دل ایمان تو خالی ہے، اس دل وچ ایمان رہ سکدا
یہ میرے پاک پیغمبر نے دس چھڑیا فاطمہ تم بزعتم منی، فاطمہ میرے جگر دا ٹکڑے، من احبہا فقد احبنی ومن ابغضہا فقد ابغضنی، فرمایا جڑا فاطمہ نال پیار کرے گا میں محمد دے نال پیار کرے گا، تے جڑا اے دے نال بغض رکھے گا میں محمد نال بغض رکھے گا۔ لیکن میرا بھائی فاطمہ دے نال پیار کر، ضرور کر، جتنا کر سکنے کر، لیکن او عائشہ جس عائشہ دے بستر دے ہوتے قرآن نازل ہوندہ ہے او دے نال بھی پیار کر، اس دے نال بھی محبت کر۔ اگر تیرا دل عائشہ دی محبت تو خالی ہے تو تیرے دل وچ ایمان آ سکدا نہیں ہے۔ کیوں؟ کیونکہ جس طرح نسبت فاطمہ نو حاصل ہے اسی طرح نسبت عائشہ نو بھی حاصل ہے، جس طرح نسبت میرے پاک پیغمبر دی بیٹیاں نو حاصل ہے اسی طرح بیویاں نو بھی حاصل ہے۔ عائشہ نال پیار کر، حفصہ نال پیار کر، زینب نال پیار کر، میرے پاک پیغمبر دیاں سب ازواج دے نال پیار کر۔ تے اگر حسین نال پیار کر تو ابو بکر نال بھی پیار کر، حسن نال پیار کر تو عمر نال بھی پیار کر، میرے نبی دے اہل بیت دے ایک ایک فرد نال پیار کر تو پھر میرے نبی دے ایک ایک صحابی نال پیار کر۔ اگر صحابی نال ایک ایک ادنا تو ادنا صحابی دے نال بھی اگر تیرے دل وچ او دے بارے ذرا ایک بغض آ گیا، اناد آ گیا، کینہ آ گیا، پھر یاد رکھ لے تیرا دل کدی بھی جنت دے قریب جا سکدا انہ دونہ چیزاں نو نال لے کے چل۔ ایہی نسبت ہے جس نسبت دی وجہ نال علی نو مقام ملیا، ایہی نسبت ہے جس نسبت دی وجہ نال حسین نو مقام ملیا۔ اگر حسین علی دا بیٹا ہوندا، حسین فاطمہ دا بیٹا ہوندا، حسین حسن دا بھائی ہوندا، حسین زینب دا بھائی ہوندا، اگر حسین محمد دا نواسا نہ ہوندا پتہ نہیں اساں حسین دا نام بھی سنیا یا نہ سنیا۔ اگر حسین دا نام تھڑ تک پہنچے ہے، حسین دی محبت ساڑے دلوں میں آئیے تو صرف باقی گلنا بعد ہے، صرف اس وجہ تو آئیے کہ حسین میرے نبی دا صحابی، حسین میرے نبی دا صحابی ہے۔ باقی ساریاں نسبتاں الگ، سب تو بڑی حسین دی نسبت ہے تا صحابیت والی نسبت ہے۔ اسے نسبت دی وجہ نال میرے پاک پیغمبر نے حسین نے میرے پاک پیغمبر نے حسین نو حسن نو عظیم مقام عطا کیتا۔ میرے پاک پیغمبر نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا لوگو الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جدو کل قیامت والے دن سارے جنتی جنت دے اندر داخل ہو جانگے، بوڑے بھی جنت میں چلے گئے، جوان بھی جنت میں چلے گئے، بچے بھی جنت میں چلے گئے، مرد عورت بھی جنت میں چلے گئے۔ فرمایا میرے اے دو شہزادے حسن تے حسین، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اللہ کل قیامت والے دن جنتی نوجوانہ دی اگر سرداری دینی ہے اللہ نے میرے انہ دو شہزادیاں نو سرداری دینی ہے۔ اسی طرح میرے پاک پیغمبر نے فرمایا الحسن والحسین ہما ریحانتا من الدنیا۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان محمد مصطفیٰ، شان صحابہ، حضرت علامہ مولانا عطا اللہ بندیالوی صاحب آیا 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 آیا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔